خادم صاحب جھکا کے بولے سب ٹھیک ہو رہا ہے. برما دیا بچیاں چیخن دے آواز دیون ہے جی کوئی محمد بن قاسم آواز آئے نہیں نہیں جلیاں ہوئی ہو ہوں محمد بن قاسم کتنے آنا ہے. اب تو اسلام امت کا درس دے اب تو دماغ کا درس نہیں دیتا. برما دی ایڈ جڑیاں بچیاں انہاں بچیاں نے ساری زندگی روٹی ڈبل روٹی نہیں کھاتی انڈا نہیں کھاتا. پابندی ہے سرکاری طور تے مسلمان بچے بچیاں طاقتور ہو جان گے. انہاں دے ادھے ادھے بدن دے کپڑے سکے ہوئے جسم دسو یار انہاں دا کی جرم ہے ایٹم بم ہوندا تے اسی بھی کہندے برما دے مسلمانوں کو ایٹم بم ہے. امریکہ نوں تاں تکلیف ہوئی ایڈیاں ایڈیاں بچیاں سکے پہلے انہاں نوں لتاں مار دین انہاں دے فوجی پھر جدوں گردیاں تے پھر اوتے ترپ ترپ کے انہاں دیاں جاناں پھر مسلمان عورتاں دے پستان کٹ کے کباب بنا کے او کھاندے. ایک باری تو چیخ دیاں ہونیاں کہ محمود غزنوی دے گھوڑے سو گئے صلاح الدین ایوبی نہیں آنا شہاب الدین محمد غوری حافظ بن کے حکمران نہیں بننا. خادم صاحب جھکا کے بولے سب ٹھیک ہو رہا ہے. برما دیا بچیاں چیخن دے آواز دیون ہے جی کوئی محمد بن قاسم آواز آئے نہیں نہیں جلیاں ہوئی ہو ہوں محمد بن قاسم کتنے آنا ہے. اب تو اسلام امت کا درس دے اب تو دماغ کا درس نہیں دیتا. برما دی ایڈ جڑیاں بچیاں انہاں بچیاں نے ساری زندگی روٹی ڈبل روٹی نہیں کھاتی انڈا نہیں کھاتا. پابندی ہے سرکاری طور تے مسلمان بچے بچیاں طاقتور ہو جان گے. انہاں دے ادھے ادھے بدن دے کپڑے سکے ہوئے جسم دسو یار انہاں دا کی جرم ہے ایٹم بم ہوندا تے اسی بھی کہندے برما دے مسلمانوں کو ایٹم بم ہے. امریکہ نوں تاں تکلیف ہوئی ایڈیاں ایڈیاں بچیاں سکے پہلے انہاں نوں لتاں مار دین انہاں دے فوجی پھر جدوں گردیاں تے پھر اوتے ترپ ترپ کے انہاں دیاں جاناں پھر مسلمان عورتاں دے پستان کٹ کے کباب بنا کے او کھاندے. ایک باری تو چیخ دیاں ہونیاں کہ محمود غزنوی دے گھوڑے سو گئے صلاح الدین ایوبی نہیں آنا شہاب الدین محمد غوری حافظ بن کے حکمران نہیں بننا.